ذکرها کان علی ربک حتما مقضیا. میرے نبی پاک تے قرآن نازل ہویا سارے نبی دی امتیاں نوں سارے نوں پر صراط تو لنگنا پے گا. واز نالوں بری کے تلوار نالوں تیز ہے تے بریا میرے نبی نوں حقیقت دا پتہ ہے. جدوں میرے نبی تے قرآن دی ہے دوسری میرے نبی امت دے فکر وچ نکل گئے. میرے نبی دی آنکھاں وچوں چھم چھم آنسو جاری ہو گئے. سرکار رو لگ گئے تھلے دو لگے اُتے پل سرا دے تے دوستا بار نال بری گئے تلوار نال دے دے تے پیدل 500 سال دا راوے. میری امت کیویں گزرے گی؟ میرے نبی نو امت دی یاد آ گئی. میرے نبی رو رہے روندیاں روندیاں باہر نکلے. امتی امتی رب پہ جا میرا امتی امتی رب پہ جا میرا. ایسے آقا کی شفقت پہ پڑھیے مصطفیٰ مدینہ سارا سنسان ہو گیا. مدینے میں ہر ہاتھ میں جانسو جاری ہے اور چلوایا